اللہ دی قسم تینو سناوا آکھو واقعہ کہیں لکھے جڑا معین الدین اجمیری 90 لاکھ دا پیر ہے قبلہ 90 لاکھ دا پیر حضرت معین الدین اجمیری فرمیندے میں جو بیت اللہ دا طواف پیا کرینا لبیک دے نعرے ودا مرینا ایک جوان جڑا کعبے دا غلاف پکڑی کھڑے تے دے لبیک اللہم لبیک مگر کعبے وچ آواز دے ہاتھ ونوینا لیک میرے بوہے تے ول نہ آویں تے کنوں میں خدا رس گیا معین الدین پاک فرمانے میں 1 سال گیا تے یا گل 2 سال گیا ایویں 3 سال گیا حتیٰ کہ 70 سال جو گیا آنکھوں وہ جوان روندا کھڑا ہے اندروں آواز آندی ہاتھ ول میرا دروازہ چھوڑ دے صادری صاحب قبلہ 90 لاکھ دا پیر لکھدا ہے جو میں او دے کنے جا کے پوچھیا یار کیڑا جرم کیتا ای جو خدا دے دروازے تے معافی نہ ملدی رو کے آدے یار او سونے منہ والا رب دی سو والا میں اپنی بڈھڑی ماں نو رسائی ودائی معین الدین دے نیراگن فرماؤ ظالما جا پہلے اپنی ماں نو ملا پیچھے خدا ملا جب تک تیری ماں تینو معاف نہیں کرے گی خدا تینو معاف نہیں کرے گا میرے پیارے رو رو کے آدھے سونیا نہ خدا منی دے نہ ماں منی دیے جب میرے حال پوچھے نہیں میرے نال تر پے میری ماں میرے نال منا دے قبلہ جائے ملے معین الدین پاک نال 90 لاکھ دا پیر ہے اون جوان کنڈی کھٹکائیے اندرو آواز یہ کون دے اماں میں تیرا فلانا پتر ہے کھڑا ماں دی فریاد نکل گئی ہے آج ظالماں والتے مارنے آیا ول تے مینوں ستاون بھی آیا اجا زخم سارے کھڑے او ایمان والے آنکھوں معین الدین دے نیر آ گئے فرمانے ظالما اے جھکیاں جرم کیتے جو ماں 7 سال ہو گئی اجر درد نہیں بھولی آدھے اماں مہربانی کر تیرے دروازے تے میں سید مہمان راجا نے سید نام سن دیے مئی بوہے تی آئیے سرکار کی لنگاؤ آپ پر میں نے مئی اے دے نال ناراض جی سونے داڑھی رنجا بڑی ناراض فرما معاف کر دے آج سیدہ جو مناوے منے سا پری کو معاف کوئی نہ کرے سا اے بڑا نہ لے کے بڑا مجرم میں فرما 10 کیڑا جرم کیتا ہے آج قبلہ اے شرابی اے بے ایمان ماہ رمضان دے جناب والا مہینے دے اندر شراب دی بوتل لے کے آیا میں کو آکھے میں پترا حیا کر دی دے شراب نہ پی محمد رسول شاہ میں کو آدھے اماں روٹی پکا رہے میں کہ ظالمہ تے نبی دے روزے دا حیا نہیں کیتا میں تے زہرا دی چادر دی لج رکھی بیٹھی آؤ سونے آؤ اے میرے کول آئے آدھے اماں روٹی پکاونی پوسے میں کہ پترا نبی رسوے سی میں نہیں پکیں دی روٹی آنکھ لگا اماں حال سن لے میں کہ بالکل چاہ کے بلدے تنور دے اندر بل سٹ لیتا جناب والا ایڈو میں کو پکڑے میرے بالا میں ہاتھ پاتے آدھے اماں روٹی پکے نی یا جند دینی میں کہ پترا جند دیون سوکھا نبی رساون اوکھا میرے سونے آؤ محبوبہ اے ظالم مینو گھلیندہ گیا جناب والا بلدے تنور چ جا کے سٹیا اے دیکھو دا زخم ہوئے ساویں میرے وال بھی جل گیا معین الدین دے نیر آ گئے فرمانے ظالما بڑا جرم کیتا ہن تو جان تے خدا جانی جس ویلے سید ٹرن گئے او بڈڑی ماں رو کے اج سیدہ میرے بوہے تو خالی نہ جا
سیدہ تینو کیویں خالی ولاواں آ مینوں معاف کر دیا قبلہ کو مادا معاف لاواں آواز لا مکان تو اے معین الدین اکو آکھ دے ہن میرے در تے آوے بھاویں نہ آوے ایندے سارے حج قبول نے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت